یو صحابی لگیا دی دعا کئی اللہم انی اسألوک بانک انت اللہ لا الہ الا انت وحدک یا حنان یا منان یا حی یا قیوم. دا سے الفاظم دی یا حنان یا منان. حضور پاک او فرمائل وی دا خدای اسم اعظم دی واغشتا دعاو که خدای پاکی دل قبول کی. دا اللہ نمونه والا اللہ تحت پا پختو کی والا اللہ ولی پا پختو نو پیگی سا یا اللہ تا حی قیوم خدای تا جم دے ہمیشہ یا اللہ دا دنیا نظام تا قائم کرے یا اللہ جن تور کے اللہ مرک تور کے روزی رسان اللہ تے دا دا خدای صفتونا ذکر کا چا اللہ خوشحال شی. اللہ کا من کی سورت فاتحہ وائی سوائی الحمدللہ رب العالمین دا اللہ صفت رب العالمین الرحمن الرحیم بیرا مہربان دا اللہ صفتونا مالک یوم الدین اللہ دا قیامت دروازے دا جزا و دا صدا دا غی مالک اللہ تے و بیاوے ایاک نعبد و ایاک نستعین خاص تے عبادت کم تانے خواہ وارم خدا نو بیاوی اہدنا الصراط والمستقیم ما تنے غلا رو دا خدای صفتونا بلا والکے دا خدای صفتو سمر پا پختو کے دا خدای سمر صفتونا دی اگا اوکا و بیاوی چے اللہ گوری تانا غوارم بل چارا نغوارم دعا بس صرف اللہ نغواری دا توحید دے بل چانا با نغواری دا منگ دا طالبان ہوتا امور ما فوق الاسباب اللہ نغواری او پزارے با او یو ٹکے دے ادا چکا دا دے ہوئے کہ ربنا اللہ اے زمون ربا اے زمون ربا نو پدی اللہ دیر خوشحالی دا دی ربنا متعلق سے خبر اشتا او بعد پیغمبرانو پہ سوالونا کری دی اب رہتا انشاءاللہ العزیز پا آئندہ جمعہ کے ذکر کم. اللہ زمان ساسو طول دعاگانے قبولی.